ایک پنڈ تھائے اوتھے جناب والا ایک عورت ہے، اس عورت دیاں بچیاں نے تے خامن فوت ہو گیا ہے، خامن دنیا تو چلا گیا ہے۔ لاہوریا جان ہے جنہ کراں دا والی دنیا تو چلا جائے، جنہ کراں دا سربراہ دنیا تو چلا جائے، جنہ باغاں دا مالی دنیا تو ٹر جائے، انہاں گھرانیاں تے غم ڈیرے پا لیندے نے، انہاں گھرانیاں دے اندر اللہ دی قسم ویرانیاں آ جاندیاں نے، انہاں گھراں دے اندر دل مرجا جاندے نے، انہاں گھراں دے اندر سب کچھ ہون دے باوجود اندھیرے چھا جاندے نے۔ جس عورت دیاں تیاں جوان ہونا تے اس عورت دا لائف پارٹنر اس عورت دے سر دا سائی دنیا تو ٹر گئے، اللہ دی قسم میں جویں تختاں تو نیچے گر گئی ہے۔ اللہ اللہ اے مال گنوں دی عورت کر دی خامن دے سر تے جے خامن ٹر گئے نکرانیاں نالوں بھی تھلے آ جاندی ہے۔ خامن دے سر تے عورت ایسا کر دیے، خامن دے سر تے عورت دا وقار ہویا کردا ہے، خامن دے سر تے عورت دی شان ہویا کر دیے۔ اللہ اللہ تے جنہ گھراں چڑھ تے غم آ جان دعا کرنا لینا امتحاناں تو ازمیشاں تو محفوظ رکھے، تے جنہ گھرانیاں دے اندر امتحان آ گئے نے اللہ تینوں تیری قدرت دا واسطہ ہی کدی انہاں گھراں نوں تے انہاں یتیم بچے تے بچیاں نوں دنیا دا محتاج نہ کری، اللہ دنیا دا محتاج نہ کری، آپ مدداں کری، آپ سونے رحمتاں خیراں تے برکتاں رکھی۔ اللہ اللہ ایتھے جناب والا عورت دا خامد چلا گیا ہے، بچیاں جوان نے تے در در دیاں ٹھوکراں پہ کاندی ہے، تے کئی اج دے دور دے اندر ایسے بھی خاندان موجود نے جنہ خانداناں دے اندر اللہ اللہ پتر فوت ہو گیا ہے، بچیاں تے بچے یتیم ہو گئے نے، گھر والیاں نے ایدی بیوی بیواں نوں تے بچیاں نوں تکے مار کے بے دخل کر چھڑیا ہے، گھروں کر چھڑیا ہے، تے یتیم تے بیوہ در در دیاں ٹھوکراں کھاندے پھردے نے۔ ادھر جناب والا غور کرنا ذرا، یہ عورت اپنی بچیاں نو لے کے ٹھوکراں کھاندی تے ایک پنڈ چوں نکل کے شہر دے اندر آ گئی ہے۔ اس شہر دے اندر چیئرمین جی کہہ لو کہ جناب والا بڑا جڑا چودھری ہے وہ جناب چیئرمین مسلمان ہے تے جڑا وائس چیئرمین ہے دوسرا جڑا بندہ ہے یہ جناب والا غیر مسلم ہے۔ یہ عورت گئی ہے پوچھدی پچھاندی کہ چلو میں اودے بوئے تے جاواں گی کچھ میری مدد کر دے گا۔ سردی دیاں راتاں تے سردی دے دیاڑے، ہوئے ہوئے سردی دیاں راتاں تے سردی دے دیاڑے، ٹھٹر دی سردی ہے۔ اس عورت نے جا رات نو دروازہ کھٹکھٹایا، تیاں نال نے لوگوں اودوں تے ماں اس گل تو روندی ہوندی ہے کہ اللہ میریاں تیاں دی عزت دی حفاظت کری۔ دروازہ کھٹکھٹایا تے اندروں باہر آیا تے اس عورت نے آکھیا میں علی دے خاندان وچوں ہاں تے میریاں بچیاں یتیم نے، سر دا سائیں فوت ہو گیا ہے تے ساڈے کول کوئی گرم کپڑا بھی کوئی نہیں، کوئی نگی تھاں کوئی نہیں، کوئی رہن لئی چھت کوئی نہیں تے سانو رات رہ لئی دیو تے نالے کو ساڈی مدد کر دیو۔ تے اے مسلمان کہہ لگا آتے تو اے دس تیرے کول ثبوت کیے کہ تو علی دے خاندان دے وچوں ہے، تیرے کول دلیل کیے؟ اے عورت کہن لگی وے علاقے دیا چودھریا وے امیر زادیا ادھی رات دا ٹائم ہے تو میرے کول دلیل مانگنا ہے پیا۔ اللہ اللہ اینی گل تے کسے اور نو آکھیے تے مسلمان دی عزت نہ دنیا مدد کر دیندی ہے، تو کیویں دا مسلمان ہے؟ او ساکیا نکل جا میرے کول کچھ نہیں، جے دلیل ہے تے دینا۔ اور جناب والا پوچھدی پچھاندی روندی جناب اس غیر مسلم دے بوئے تے پہنچ گئی ہے۔
غیر مسلم دا دروازہ کھٹکھٹایا، اندروں باہر آیا ہے امیر بندہ ہے، اس آکھیا میں علی دے خاندان وچوں ہاں، جڑا حسین دا دادا محمد دا دماد صلی اللہ علیہ وسلم، تے میری کچھ مدد کیتی جائے، میریاں دھیاں ٹھردی جے ٹھردیاں نے پئیاں، مینوں رہن واسطے کوئی رات رہن واسطے مینوں چھت دتی جائے، کوئی گرم کپڑا دتا جائے، اور لوگوں ادھی رات ویلے کوئی آ جائے تے انہوں رہن لئی پناہ دے دیا کر، باہر نکل کے ویکھ لیا کر، کئی یتیم نمانے، کئی آنڈے ویچ دے، کئی فٹ پاتا تے تکے کھاندے، سردی دیاں تنداں دیاں راتاں تے میں آپ رولتے ویکھے لی، اور مسلمانہ تمہیں ویکھ لیا کرنا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ کتنے صحت تے عمل کر نہیں سجنا، ادھر جناب والا انہاں دی مدد کر دیا کر، کسے یتیم دے پیراں تے گرم جُتی نہ ہوے، اور کتوں پرہیڑ دی نہیں لنڈے دی لے کے پوا دیا کر، رب تیرے واسطے رحمتاں دا انتظام کر دے گا۔ کسے کول جرسی اور کئی وڈیرے، کئی جناب والا معصوم بچیاں تے بچے اے جناب سردی دی اندر بھی ٹھرتے نظر آتے نے۔ مسلمانہ کدی انہاں تے بھی غور کر لیا کر، میرے وال ویکھ میرا چند، ادھر دھیان کرو، جمعے دا جزایا نہ کرو، گل بڑی وڈی اللہ جاندا ہے۔ ادھر جناب اس عورت نے ترلا لیا ہے، میری مدد کرو نا، میں علی دے خاندان وچوں فورن اندر گیا ہے، اپنی زوجہ نو آکھیا ڈانا نہ لے آ، مسلماناں دیاں عورتاں نے جلدی لے کے آنا، محل دی اندر جناب والا کمرے دا انتظام کرایا گیا ہے، کمرے چ جناب انہاں نو ہر چیز مہیا کیتی گئی ہے۔ ادھی رات ہو گئی، تہجد دا ویلا ہے تے غیر مسلم سوندا نہیں پیا، سوندا نہیں، بیوی نے آکھیا وے سوندا کیوں نہیں پیا، اس آکھیا آج نہیں سونا، اس آکھیا کیوں نہیں سونا، اس آکھیا آج مسلمان ساڈے گھر آئے نے تے مسلماناں دا رات دا آخری حصہ ویکھن والا ہوندا ہے، میں سنیا اس ویلے مسلمان اللہ دے نیڑے ہو کے گلاں کردے نے، تے میں بھی اج ویکھنا چاہنا، او منظر تکنا چاہنا وا، رات ادھی ہو گئی، پچھلا پیر آ گیا ہے، اور لاہوریو اے جناب بادشاہ اٹھی ہے، اے دی بیوی نالے تے آ کے اس عورت دے کمرے نو کان لا لے آئے، تے اندروں سسکیاں دیاں آوازاں ہوندیاں نے پیاں، مصلا بچھایا ہے تے ڈائریکٹ رحمان نال کالا ملا لیاں نے، رو رو کے ترلے لے رہی عورت، اللہ حفاظت بھی کر تے اس دی خیر بھی کرنا، اللہ اے جڑا بندائی انہیں میری مدد کی تھی، اللہ تو اے دیا مددہ فرما، اے جناب والا رات سو گیا ہے، غیر مسلم بھی سو گیا ہے، تے دن چڑھی ہے، تے او جڑا مسلمان ہے اور لب دا پھرتا ہے، میرے پرونے کتھے گئے نے، لب دیاں اے دے بوئے تے آ گیا ہے، انہوں کہنے لگا مینوں پتہ لگا میرے پرونے تیرے کو لا گئے، جو چاہی دے للہ پر مینوں میرے پرونے دے دے، کی کرنی میں انہاں دی خدمت کرنی جانا وا، ادھر جناب والا خدمت کرنی جانا، ایسا کیا ہون تے میں نہیں دے سکتا، ایسا کیا خدا تنائی منو دے دے، میں رات خواب ویکھی ہے، خواب دے اندر موت آئی، او دے کوثر تے گیا، حضور امتیاں نو پانی پلان دینے پہ، تے میں آکھے اللہ اللہ اللہ، نبی پاک نو آکھے آقا میں بھی تو آڈا امتیاں، حضور نے آکھیا دس تیرے کول دلیل کی نے کہ تو میرا امتی ہے، جا چلا جا دلیل لے کے آنا، سوچ مسلمانہ، اور نبی دی سنت ترک کرنے، حضور تو دور جانے، نماز چھڑنے، دیگر معاملات تو دور رہنا ہے، یہ میرے پیغمبر نے پوچھ لیا، اور تیرے کو ثبوت کی ہے، دلیل کی
دعا کرنا اللہ سے وقت تو بچا کے رکھے. یہ جناب والا ترلے لئی جاندا ہے پیا, ترلے لیندا ہے پیا. ہو سکیا تو تے نال کڈ چھڑیا سی, میں بھی خواب ویکھیا ہے تے میں کلمہ بھی پڑھ لیا ہے تے رب نے مینوں جنت چ میرا محل بھی وکھا چھڈیا ہے.